کئی شے کہنی اے پیغمبر کلا بلاون سیدہ کم میں انتظام فرمام میں رب دے پیغمبر رب دے فرمان تے چلا کے حضرت حاجرہ حضرت اسماعیل علیہ السلام جڑے ویلے گھنائن رب دے گھر دے نال جہاں نہ بنیادائن نہ دیوارائن نہ کوٹھائیں نہ چھپارے نہ آبادیے نہ پانیے کوئی شاید انتظام نہیں اللہ دے نبی فرمائے حاجرہ تلے لہیا سواری تو تیرائن اے اسماعیل قبول کر کھن گدے اے پانی اے کھجورا اے ستو اے انتظام میں واپس پیا وینا توجہ فرما میں واپس پیا وینا اولاد آئی بڑھاپے دی اللہ دی قسمیں اولاد جوان ہوئے اولاد بال لگ دیئے بڑھے ہوئن اولاد بال لگ دیئے اللہ اکبر کبیرہ اولاد والدین واسطے آکو با لگ دن باہمیں ڈاڑیاں چٹیاں تھی ونین ضعیف نہیں نا انہاں واسطے کال دے بال تا تھے سارے لخت جگر تھے نور نظر تھے اللہ اکبر کبیرہ پیغمبر انہیں قدم چاہتے رب دے قرآن نسائے نبی دی اکھائیں چون آنسو پہ وادیاں نہ دھاڑی مارن نہ کوکا مارن نہ سینہ کو بھی نہ منہ تے چاٹا جڑے جملے اللہ دے نبی علائن اللہ حصہ قرآن دا بڑا نعرہ تکبیر نعرہ رسالہ